تے جنہاں نے سانوں بنا کے دتا، بڑے دعوے کردے سی اسیں چینل بنا کے دتا، چینل ڈی مونیٹائز ہو گیا، قصہ کہانی ختم ہو گئی۔ ساڈے تے اوہناں دا کوئی احسان نہیں ہے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو ماشاءاللہ جی مہمان آئے اور میں بنا رہی چائے۔ ایہہ ساڈا اج دا ولاگ ہے جی۔ صبح سحر نہیں کیتا، ہن تقریباً مینوں لگدا بھئی 2 وج گئے نیں دوپہر دے۔ بس کوئی طبیعت صحیح نہیں سی، آ ولاگ بنایا، 3-4 دن تے ویسے ہو گئے، میری ویڈیو وی کوئی نہیں آئی۔ بہن بھائی نوں پتہ وا، میری ویڈیو وی لیٹ ہی آندی ہے۔ ہن مہمان آئے نیں، اٹھی میں کہیا چلو مہماناں نوں چائے بنا کے دئیے۔ بسم اللہ۔ اور اقرا؟ ہاں جی۔ نا دکان چوں دو پیکٹ بسکٹاں لیا کے دے۔ اچھا۔ ہاں جی۔ بسکٹ بھی ڈال لیے ہیں۔ ہاں جی، بسکٹ میں لے آئی سی، میں پلیٹ پانے نیں۔ میں کہیا بوتل پیا دینی آں، کہندے نہیں، ہلے سردی آ، موسم نہیں صحیح ہے۔ چلو جی، میں کہیا چائے بنا لینے آں۔ آ جاؤ جس بہن بھائی نے چائے لیے لڑائی کر رہی ہیں۔ ہاں جی، ایہناں نے وی زمین ونڈنی ہے، لڑائی کرنی ہے، اک دوسرے نال گھور گھور کے ویکھن ڈئی آ تے لڑن ڈئی آ، بولن ڈئی آ، گوں گوں کر کے، میاؤں میاؤں۔ بیٹھیاں اوہ چبارے اتے۔ اور جی میں دھون لگی برتن چائے والے، میں کہیا برتن دھو لاں۔ اور جی عصر دی اذان وی شروع ہو گئی۔ ایہہ بھالو ہے کہ چاکلیٹ آ؟ تو جی ندیم لا رہے نیں جی فریج دے اتے شاپر، ایہہ لے کے آئے سن، کیونکہ پہلے دوسرا شاپر لایا سی نا، سادہ جیہا، اوہ چنگا نہیں سی لگدا۔ ایہدے نال ایہہ ہے کہ کی کہندے، نیمینیشن، پتہ نہیں کی کہندے، میرے تے زبان تے وی نہیں چڑھدا۔ مینوں تے آپ نہیں پتہ، باقی جو وی آ، میں فریج نوں لکانے آں، ڈھکنے آں۔ نظر نہ لگے۔ نظر نہ لگے، صحیح گل ہے۔ ایہہ گل تے حقیقت ہے جی، نظر نہ لگے۔ اک ایدھرلی سائیڈ تے سارے آلے دوالے لا دین گے نا، اس طرح ہی ہے جی۔ ایدھر وی لگے۔ ہاں جی، ایدھر وی لگے گی، صرف جالی والا پاسا رہ جائے گا، جدھروں ہوا وغیرہ نکلدی کہ جاندی، پتہ نہیں۔ کمپریسر۔ ہاں جی، پکھا۔ باقی ایہہ، ہاں، سفید ہے نا، فیر مٹی پے پے کے ایہنے ہو جانا جی میلی، تے اس واسطے اسیں کہیا بھئی شاپر ایہہ لانے آں، اوہ سوہنا وی لگے گا۔ فریج بچاؤ اپنے لیے، قوم کے لیے۔ قوم کے لیے۔ قوم تاں کر کے کہیا بھئی بوتلاں ٹھنڈیاں کر کے۔ ایسے ماشاءاللہ بچے، یہ دیکھیں، ارحم علی ہے اور مینوں لگدا ہانیہ ہے، کھیلن ڈئی ہے جی۔ اور ابیہا باہر گئی ہے، چھوٹی کاکی ماشاءاللہ۔ اور ایہہ ہے جی چھوٹا کاکا ستا ہے۔ دھپ لگی ہے نا، اور بھابی نے ایتھے لٹا تا اور ماشاءاللہ سو گیا ہے۔ یہ دیکھیں، اور اوہنے سوا مہینہ نہا کے آئے سی، ایہہ چھوٹا بیٹا ہویا سی تے سوا مہینہ نہاتا سی، اور اج ماشاءاللہ ساڈے ول آئے نیں جی، کیونکہ اودوں سردی سی، اس وجہ توں آئے نہیں سی، تے اج آئے نیں جی۔ اور جی اسیں کھانے دی کرن لگے تیاری، کیونکہ شام the time ہو رہیا ہے، اور میں کہیا جی سالن پکانے آں اور روٹیاں لواواں گے جی اسیں باہروں تندوروں، اور جلدی جلدی کھانے دی ہو جائے گی جی تیاری۔ اور ماشاءاللہ جی میں بنا رہی ہاں مصالحے دا سامان۔ ایہہ ادرک، لہسن، ہری مرچ، ایہہ دھنیا کٹیا ہویا ہے، بچے کھیلن ڈئے نیں جی۔ باقی میں کہیا جیہڑیاں ہری مرچاں نہیں چاہیدیاں، کل کم آ جان گیاں، اوہ فیر اسیں شاپر چ پا کے رکھ دینے آں۔ پیاز جیہڑے اوہ میرے پکدے پئے نیں، تھوڑا جیہا پانی پا کے میں کہیا اوہناں نوں پکا لواں، کیونکہ فیر ایہہ آ بھئی سفید سفید پیاز آ نا، لال نہیں ہوندے، ایویں پیاز تھوڑے جیہے گل جان نا، فیر گھیو وچ اچھی طرح بھن لئیے نا، فیر ایہہ کہ مصالحہ جیہا لال ہو جاندا وا۔ اور کھڑے کھڑے پیاز تے ویسے نہیں چنگے لگدے، مصالحہ ہی ہووے تے صحیح لگدا ہے۔ لو جی، ساڈی فریج نوں شاپر لگ چکیا ہے، یہ دیکھیں جی، ہن لگن ڈئی جیسے بہتی نویں۔ تے اودوں وی تاں نویں سی۔ اودوں بالکل سفید سی نا، ہن ایہہ کہ اتے آ لگ گیا شاپر، ہن زیادہ ہی نویں لگن ڈئی۔ تے ایتھوں کٹن کیوں ڈئے جی؟ ایتھے لائٹنگ ہے، لائٹنگ۔ اچھا، صحیح۔ ہاں، مینوں نہیں سی پتہ کہ ایتھے بٹن ہے وا۔ چلو جی، اوکے ہو گیا فیر۔ ماشاءاللہ جی، سوہنی لگدی پئی ہے۔ بھین بھراوو، ضرور کمنٹ چ دسنا کہ ساڈی فریج سوہنی لگن ڈئی ہے۔ میں کہیا ہتھ صاف کر لواں ذرا نا، فیر ہی ویکھدی ذرا۔ ہاں جی، ملائم ہو گیا جی۔ چلو ہن گھٹا وی پئے گا نا، ہن پھڑیا کپڑا تے مار دتا گھٹا صاف، کیونکہ نیچے اوہدے نال نا ڈر ہوئے گا کہ ہائے سفید فریج the colour آ تے اوہ گندا ہو گیا، خراب ہو گیا۔ اور دھووو جی باہر۔ ہن 4 دن صاف ستھرا رہے گا۔ انشاءاللہ جی۔ حفاظت۔ حفاظت، صحیح گل اے، جنی حفاظت کراں گے ساڈے واسطے بہتری اے تے ساڈا ٹائم زیادہ گزر جائے گا۔ تے اوہ اج اوہناں نوں آہ جیہڑا کی کہندے آ، سٹیبلائزر، ہاں جی۔ ایہہ واپسی دینا وا۔ فریج میں چلا تا ڈائریکٹ، ٹھیک اے۔ ہاں جی، ایہہ سٹیبلائزر کسے کول لیا سی ادھارا، اوہناں کول پیا سی، کہندے تسی لا کے دیکھ لو، لیکن ایہہ اوہدی وی لائٹ چالو نہیں ہیگی۔ آپ جدوں اک چیز بگانی اے، اتے خرچہ کر کے تے فیر واپسی رہن دو، اوتھے ای پیا۔ ہاں، تے اوہ کہندے بنوا لو جی، لے لو تے 500 لگدا، 1000 روپیہ۔ چلو بندہ لا وی لوے تے کل نوں اگلے کہن چیز بن گئی اے جو سانوں ضرورت آ، سانوں واپس کر دیو۔ اس توں بہتر اے کہ پیسے لان توں بہتر اے کہ واپس ای کر دیو۔ ایہہ اکثر انج ای ہویا، چیز کسے دے گھر پئی اے نا تے پئی اے، جے کسے نے منگ لئی اے نا تے اوہنوں 2 دن بعد چیتا آندا جی اوہ میری چیز توں مینوں لوڑ پے گئی۔ ضرورت پے گئی۔ لیکن اوہ انسان اے نا، چلو۔ ہاں، تے ایہہ توں بہتر اے کہ تسی ایویں کرو، شام نوں چک کے دے دیو، تسی ڈائریکٹ چلاؤ، اللہ سپرد، کچھ نہیں ہوندا۔ باقی ایہہ اے کہ خالی چلائی جا رہے آں۔ ہاں جی۔ کوئی اک ادھا آٹے دا پیڑا رکھ لینے آں، چلو گزارا ہو رہیا۔ لیکن اک ہور گل، اوہ چینل دی گل ہو رہی سی، ڈی مونیٹائز۔ ہاں جی۔ تے جنہاں نے سانوں بنا کے دتا، بڑے دعوے کر رہے سی، اسی چینل بنا کے دتا، چینل ڈی مونیٹائز ہو گیا، قصہ کہانی ختم ہو گئی۔ ساڈے تے اوہناں دا کوئی احسان نہیں اے۔ احسان تے تاں ہوندے جے سانوں دور تک لے کے جاندے، سانوں ہر چیز کر کے دیندے، ٹھیک اے، سپورٹ کردے، لیکن نہیں، ایس طرح ای ہویا نا۔ ایس طرح ہویا جی، اسی ایہنوں مبارک دینے آں جی، تسی کہہ رہے سی کہ میں بنا کے دتا۔ ہائے، میں ہر بندے نوں کہہ رہے سی اور ساڈی سسٹراں وی کہہ رہے سی کہ تہاڈے نال بھلا کیتا اے، اوہناں نے چینل بنا دتا اے، تے اسی کہندے کہ تہانوں مبارک ہووے، ساڈا چینل ختم ہو گیا اے۔ ایتھوں تک اگے اسی کوئی گل نہیں کردے، صرف اینا کو پیغام دینا چاہندے آں کہ چینل ختم ہو گیا اے، جیہڑا تسی ساڈے احسان کیتا، ختم ہو گیا۔ ختم ہو گیا۔ تے باقی ہن کوئی ٹینشن نہیں اے۔ کوئی ٹینشن نہیں۔ آ سوہنیا وے جگ جیوندیاں دے میلے۔ جیہڑی روزی سوہنے رب نے لکھی اے نا، اوہ اوہنے دینی دینی اے۔ باقی اسی خوش آں، الحمدللہ۔ چھوٹا موٹا کوئی سیٹ اپ بنایا، ہولی ہولی ودھ جائے گا، ودھ جائے گا۔ فریج آ گئی، انشاءاللہ بوتلاں وی آ جان گیاں، ایویں ای اے نا۔ سارا کچھ ای ہو جائے گا۔ سارا کچھ آہستہ آہستہ۔ صرف دودھ دا پتیلا رکھیا سی تے ماشاءاللہ دو چار پیکٹ بسکٹ اوہدے سی پاپڑاں دے خالی۔ ہاں۔ اس توں بعد تھوڑے بسکٹ آ، اللہ پاک نے برکت پائی اے، تھوڑی جیہی فریم لیاندے، دکان بن گئی آ۔ اللہ پاک نے فریج دتی اے، انشاءاللہ اللہ پاک بوتلاں وی دے دے گا۔ اور کنڈا، سچ مینوں یاد اے بھئی کنڈا اوہ کہندے جی سانوں ہن واپس دے دیو، ساڈا ریڑھے دا کم اے، تے اج اوہناں نوں کنڈا وی دوو۔ ایہہ اے کہ تسی چینی تولنی اے نا جیہڑی جا کے، فیر ایہہ اے کہ کسے دکان توں تول کے شاپر بنا لائی دی، اوہدی پیکنگ کر کے، ہاں جی، رکھ لینے آں۔ ہاں جی۔ تے باقی اللہ خیر کرے، اگر اودھروں کسے چیز دے پیسے رو کے اپنی چیز لیانے آں نا، فیر اوہ پریشانی بندی اے۔ ہاں، اگر اسی بچیاں چیز رو کے چیز لیانے آں، کوئی 5-6 ہزار کڈھدے آں، فیر ساڈا اوہ سرکٹ بند ہو جاندا وا۔ تے باقی فیر وی میں کہوں گا، استاد جی، اللہ تہانوں خوش رکھے۔ میں نہیں کہوں گا کہ جیہڑے حقیقی بیمار نیں، اللہ اوہناں نوں صحت دیوے۔ نہیں۔ دلوں اج وی تہانوں دعاواں ای دے رہے آں۔ اودوں وی دعاواں۔ اودوں وی دعاواں دیندے آں، کیونکہ ساڈے دل چ میل نہیں اے، مرنا سب نے اے۔ مرنا سب نے۔ تے باقی تہاڈا ساڈے تے کوئی احسان نہیں آ، ٹھیک اے نا؟ احسان اسی تہاڈا تاں مندے، ساری زندگی مندے کہ ہاں، تسی سانوں کامیابی دی طرف لے گئے۔ اینڈ تک پہنچاندے، ساڈی سپورٹ کردے، ساڈے نال تسی چلدے، ٹھیک سی۔ جیہڑا وی ملیا نا، سانوں رگڑا دین والا ای ملیا۔ دھوکھا دین والا۔ دھوکھا۔ سانوں۔ اسی پتا کی، بھولے بادشاہ اسی لوک، اعتبار کردے آں کہ یار ایہہ ساڈا اپنا، لیکن نہیں، ایتھے اپنے نہیں بنے تے اوہ ایہہ کتھوں بنن گے؟ بس جی۔ تے باقی ایہہ گل ساریاں واسطے نہیں اے کہ سارے اکو جیہے نہیں ہیگے۔ جو بھین بھرا سانوں دیکھدے آ، ساڈا ظاہر اے ایہنی دعاواں سانوں یاد رکھدے آ، اسی اوہناں نوں اپنے دعاواں چ یاد رکھدے آ اسی۔ اللہ پاک اوہناں نوں خوش رکھے، آباد رکھے۔ اسی اوہناں واسطے، سب واسطے ای دعا کردے، ایہہ نہیں۔ سانوں ایہہ وی کہیا گیا، تہاڈا چینل مونیٹائز ہویا، کسے نال ویڈیو نہ بناؤ، تہاڈے گھر یوٹیوبر آوے، تسی نہ جاؤ، انج نہ کرو، انج نہ کرو۔ سانوں کی لوڑ اے؟ کی ضرورت اے؟ جے ساڈے کسے نال سپورٹ کرن نال یا ویڈیو بنا کے کسے دا بھلا ہو جائے، سانوں ہور کی خوشی چاہیدی؟ ایہہ خوشی اے جی، اگر سانوں کوئی بلاندا وا، کوئی عزت کردا تے اسی گئے آں۔ ایہہ نہیں کہ اسی نہیں جانا، اسی گئے آں۔ کوئی مسئلہ نہیں، اگر ساڈے جان نال اگلے بندے دا تھوڑا جیہا بھلا ہو جائے گا تے اللہ پاک پتا نہیں کنا کو راضی ہو جائے گا۔ تو ٹھیک اے جی، فیر تسی ہن ماشاءاللہ سانوں لے آئے جے پکان واسطے۔ نہیں، کہہ دے تسی ہانڈی ہونڈی پکا لو۔ نہیں، میں کہہ نہیں، کہہ لو، ایہہ رن مرید نہیں اے کہ ہانڈی پکا لو۔ نہیں، نہیں، میں ایہہ کہہ رہی سی بھئی ساڈی پنجابی چ کہندے نیں ہانڈی، کئی بھین بھرا کہندے بھئی اوہ کی ہوندا ہانڈی، مطلب رن مرید نہیں کہیا۔ توں کہہ بھئی ہن تسی ہانڈی، تیرے منہ چوں گل، ہانڈی بنا لو۔ توں کہنا سی منگا لو یا لیا دو۔ نہیں، نہیں، میں کہیا تسی لے آئے جے، ہن میں پکا لواں، مہمان آئے بیٹھے نیں، ماشاءاللہ ٹائم ہو گیا شام دا۔ باقی اللہ خیر کرے۔ باقی کوئی غلطی کوتاہی معاف کرنا، زندگی دا کوئی بھروسہ نہیں۔ کوئی بھروسہ۔ کل شبرات دا دن اے، ٹھیک اے۔ کل شبرات اے۔ اللہ پاک خیر کرے، اللہ پاک سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ اور جی پیاز گل گئے سی اور ایہہ دیکھیے تھوڑے تھوڑے لال وی ہو گئے نیں۔ میں گھیو چ میں کہیا بھن لواں اچھی طرح، بس بھج گئے نیں۔ اور ہن میں پان لگی آں جی مصالحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ وی چنگی طرح بھن لواں گے نا وچ۔ اور دیکھو بالکل نا مصالحہ جیہا ہی بنے گا۔ سارا پا رہی ہاں۔ اور جی میں ہن دھون لگی جی گوشت، کیونکہ مصالحہ میں بنا لیا سی۔ اوہ چھوٹا کاکا رو رہیا سی، ایس واسطے میں ویڈیو نہیں بنائی۔ میں کہیا میں گوشت دھو لواں، فیر میں پانی آں جی ہانڈی دے وچ۔ ایہہ دیکھو جی مصالحہ میرا بن گیا اے، بالکل میں مصالحہ بنا لیا اے۔ ہن کوئی پیاز نہیں ہیگا ایہدے وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن پانے آں جی گوشت۔ اور ہانیہ، ادھر آؤ میرے پاس۔ ہانیہ۔ اور جی ہانیہ نے لگائی اے جی مہندی، اقرا نے لائی اے اور کہندی میں دکھانی اے جی، دیکھو جی۔ اور بھین بھائیو دسیو بھئی اقرا نے مہندی کیہو جیہی لائی اے۔ ہانیہ نوں تے بہت پسند آئی اے جی۔ ہانیہ، آپ کو پسند آئی ہے میری مہندی؟ میری آپی نے بہت اچھی لگائی، اقرا آپی نے بہت اچھی لگائی ہے۔ میری اقرا آپی نے بہت اچھی مہندی لگائی ہے۔ ہن کہہ رہی کہ دوسرے ہتھ تے وی لا کے دیو۔ اس ہاتھ تے بھی لگوانی ہے۔ ہاں جی، ایتھے وی لوانی۔ چلو جی، ایتھے وی لا دیو۔ لگا دو آپی۔ لگا دیتی ہوں۔ ماشاءاللہ جی، میں گوندھی پئی آں آٹا اور سالن میرا گوشت بھج گیا۔ بھیج داں گے روٹیاں لگن واسطے، روٹیاں اوتھوں لوا لواں گے، جلدی پک جائے گی۔ اور جی اقرا نے مہندی لا تی اے، ایہہ دیکھیے، ہن لا رہی اے ایس ہتھ تے۔ انگلاں تے نہیں لانی اقرا؟ لانی ہے، ابھی لگا رہی ہوں۔ اچھا، لگا رہی ہے۔ کیسی لگی ہے؟ اچھی۔ اچھی لگی ہے؟ مہندی پسند آ گئی، ہاں، مینوں اچھی لگی اے جی۔ اک ہتھ تے لوائی، ہن کہندی نا آپی، میرے دوسرے ہتھ تے وی لا دو۔ چلو جی، آہستہ آہستہ لاندی رہے گی نا، اور اقرا نوں صحیح طرح جاچ آ جائے گی۔ اینی کو جاچ تے چلو آ ہی گئی اے۔ میں کہیا آٹا ٹھہر گیا اے اور سالن پک چلیا اے۔ اور جی روٹی کھلونی تندور تے لوان واسطے۔ ایہہ تے شکر اے کہ ہن ساڈے لاگے تندور اک بن گیا اے، کیونکہ پہلے ایہہ سی کہ اک تندور سی، اوتھے ٹائم لگدا سی۔ ایتھے ایہہ کہ ہن دو بن گئے، ہن جلدی لا دیندے نیں، اینا رش نہیں ہوندا۔ جی ہن میں چکیا جی چھوٹے جیہے کاکے نوں، کیونکہ ماشاءاللہ ساڈے ہن ماشاءاللہ اقرا وڈی اے، منیب وی وڈا اے، اور چھوٹے چھوٹے بچے تے بہت ہی چھوٹے چھوٹے لگدے نیں۔ یہ دیکھیں جی، کاکے نوں تے نیند آ گئی اے جی۔ فیر ہنے جاگن ڈیا سی، میں چک کے جھولی چ پایا تے نال ہی سوں گیا۔ کاکا، تینوں اینی نیند آئی آ؟ چلو سو جاؤ جی، سو۔ تائی کی گودی میں نیند آ گئی آ کے۔ ہاں جی، تائی دی گود چ نیند آ گئی اے جی۔ صحیح گل اے۔ تائی کول آ کے بچے ویلا روندے نہیں ہیگے۔ رونا نہیں کاکا۔ ایہہ دیکھو جی، ہسن لگ گیا، اٹھ گیا جی، اٹھ گیا جی، میری آواز سن کے نا نال ہی اٹھ گیا جی۔ چلو جی، اللہ پاک نے دتا اے، اللہ پاک لمی زندگی دیوے جی، تندرستی والے، آمین۔ اور جی مہمان چلے گئے سی کھانا کھونا کھا کے، اور میں کھان لگی سی جی مٹھیائی۔ مہمان لے کے آئے سی مٹھیائی، کیونکہ اوہناں دے گھر بیٹا ہویا سی بھائی دے گھر، اور مٹھیائی لے کے آئے سی، سوا مہینہ نہا کے آئے سی، بیٹے دی خوشی سی۔ ایہہ دیکھیں جی، میں اجے نہیں سی کھادی، میں کہیا چلو ہن میں وی ذرا مٹھائی کھا کے دیکھدی ہاں کیسی اے۔ ظاہر اے مٹھی اے، مزیدار۔ تو جی جنہاں دی اولاد نہیں، اللہ پاک سب نوں دیوے جی، ایہہ چیز اللہ پاک تھوڑ نہ دیوے، تے بڑی خوشی ہوندی اے جی۔ اور جنہاں بیٹیاں دی خواہش، اللہ پاک اوہناں نوں بیٹیاں دیوے، جنہاں نوں بیٹیاں دی خواہش، اللہ پاک اوہناں نوں بیٹے دیوے جی۔ تو جی ساڈے وچ سوا مہینہ نہا کے کسے دے گھر وچ جانا، یاری دوستی لا لو تسی وی، رشتے داری، بھین بھرا، اور مٹھائی لازمی لے کے جاندے، خالی نہیں جاندے۔ تے اوہ جی اوہناں تے کھادی نہیں، کہندے اسی کھا کے آئے جی۔ میں کہیا تسی تے کھا کے آئے تے اسی تے ہن ماشاءاللہ چھڈنی کوئی نہیں۔ اور ایہہ بچیاں نے کھادی سی، اور ہن میں کھان لگی، ندیم نوں دینی آں۔ اور آ جے جس بھین بھائی نے مٹھائی کھانی اے جی، بسم اللہ کریے، منہ مٹھا تے کریے۔ اور جی میں کھا لئی اے، منہ مٹھا ہو گیا اے جی۔ اور جی اسی ایتھے کردے اپنی ویڈیو دا اینڈ۔ بھین بھائی فیر ملاں گے انشاءاللہ اچھے ویڈیو لے کے۔ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔